نوجوانوں میری ایک نصیحت یاد رکھیو، دنیا والے او دنیا نہیں صدا رہنی، دنیا والے او دنیا نہیں صدا رہنی، کوڑ میں لاکوڑی بات دائے جے کجریا سردار دو عالماں وچ رہنا نام محمد دی ذات دائے جے کجریا سردار دو عالماں وچ رہنا نام محمد دی ذات دائے۔ نبی دا کلمہ پڑھنے والے حضور دے عاشق گل یاد رکھے آجے، دنیا والے او دنیا نہیں صدا رہنی، کوڑ میں لاکھڑی بات دا، دنیا والے او دنیا نہیں صدا رہنی، کوڑ میں لاکھڑی بات دائے اگر ریا کچھ سردار دو عالماں وچ رہنا نام محمد دی ذات دائے اگر ریا کچھ سردار دو عالماں وچ رہنا نام محمد دی ذات دائے۔